السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے uncle? Oh, my dear daughter, thank God I am standing. او ماشاءاللہ۔ واہ جی واہ، میری تے جیہڑا نا انگریزی، انکل مینوں تے اینی اچھی انگریزی آندی نئیں، تسی ماشاءاللہ بہت اچھی انگریزی مینوں سکھا دیو گے؟ ماسٹرز، واہ جی واہ، ماشاءاللہ، ایہہ ویکھ لو انکل، ماشاءاللہ ایہناں نے ماسٹرز کیتا اے۔ تے انکل مینوں ایہہ دسو کہ ایتھے کی کرن آئے او؟ شاپنگ کرن آئے او؟ اللہ تعالیٰ دا حکم دا کہ آکھیا میرے بندے، جے تیرا رزق تنگ ہو جائے نا، میری زمین بدل لے۔ آکھیا جے بہہ کے نئیں کرنا، پھردا ٹردا رہو، میں تینوں کھان نوں دے چھڈاں۔ صحیح، ماشاءاللہ۔ کم ساڈی اک عبادت اے۔ آکھیا، ما خلقت الجن والانس الا لیعبدون، ہم نے جن و انسان کو اس لیے پیدا کیا کہ وہ میری عبادت کرے۔ ایہہ نئیں آکھیا مصلیٰ ڈھاہ لئیں تے ہتھ بنھ کے کھلو جائیں تے نمازاں پڑھنیاں شروع کر۔ آکھیا کم کرنا میری عبادت۔ بالکل جی۔ رزق حلال پہلاں ساڈی عبادت اے۔ بالکل انج ای اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ رمضان کیسا گزریا تہاڈا؟ رمضان ایہناں دناں چ کسے کجھ پایا اے، کسے کجھ کھویا اے۔ ہاں جی۔ لیکن عید تے اوہناں واسطے ای اے کہ جنہاں پایا اے، اگر دیکھیا جائے۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ لیکن اگر اسی اج وی اسی اس ذات نوں صحیح ذوق یقین نال یاد کریے تے اوہدی رحمت دے دروازے بند نئیں پاواں گے۔ اوہدی رحمت دے دروازے تاں ہمیشہ واسطے کھلے نیں اور اوہ ذات اعلان عام کردی اے کہ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ۔ میرے پیغمبر، آپ ان کو یہ کہہ دیں کہ خطا تو ضرور کرنا، خطا کرتے بھی رہنا، لیکن ایک خطا اپنی زندگی میں کبھی بھی نہ کرنا، کبھی یہ نہ کہنا کہ مجھ جیسا خطا کار بخشا نہیں جائے گا۔ لا تقنطوا من رحمۃ اللہ، میری رحمت سے ناامید نہ ہونا۔ There is no hope of Allah's mercy. ماشاءاللہ انکل، تسی بہت ماشاءاللہ بڑیاں اچھیاں تے بڑیاں پیاریاں گلاں کردے او۔ مینوں ایہہ دسو، تہانوں کوئی نعت آندی اے؟ آؤندا تے بڑا کوئی، لیکن میں اک حدیث سنا دینا۔ سنا دیو۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ ایہہ اسی الفاظ ادا کرنے آں، ناپسندیدہ حالت ویہنے آں تے ایہہ الفاظ ادا کرنے آں، لیکن ایہدی حقیقت توں ناآشنا۔ ایہدا ترجمہ کی اے؟ ہاں۔ لا حول ولا قوۃ، اے میرے پالنے والے، میرا دل کرتا ہے تیری عبادت کرنے کو۔ اگر تو میری مدد کرے تو میں ہمہ وقت تیری عبادت کرتا رہوں۔ آکھیا، دن رات عبادت کرن والا اس منزل تے نہیں جائے گا جس منزل تے کلمات کہن والا ٹر جائے گا کہ لا حول ولا قوۃ الا باللہ۔ اے میرے پالنے والے، میں برے کاموں سے نہیں بچ سکتا، اگر تو میری مدد کرے تو میں برے کاموں سے بھی بچ سکتا ہوں۔ بے شک، بے شک۔ آکھیا، ایہہ کلمات کہن والا، اظہار کرن والا قیامت دے دن جنت دے خزانے چ اک خزانہ اوہ پائے گا۔ خزانہ چند اشرفیاں دا ناں خزانہ نہیں ہوندا جیہڑیاں گنیاں جاندیاں ہون، 500، 1000، 10,000، 50,000۔ خزانہ اوہنوں آہندے نیں جیہڑا گنیا ہی نہ جائے۔ لاتعداد اشرفیاں دا ناں خزانہ اے۔ اک اوہدے نال ملے گا جس وقت اک انسان اپنے آپ نوں مجبور تے بے بس شمار کرے۔ اللہ نوں ایہہ ادا بڑی پسند۔ اسلام پیار تے اک محبت دا ناں۔ ہاں جی، بالکل۔ میں تسی دیکھو، نماز، روزہ، حج ساڈی بڑی عظیم عبادات نیں، لیکن اسلام نماز دا ناں نہیں، روزے دا ناں نہیں، حج بیت اللہ نہیں۔ اسلام ساڈا اک بڑا مختصر قسم دا ناں اے کہ جیہدے اندر نماز نہیں، روزہ نہیں، حج بیت اللہ نہیں۔ اوہ صرف دو آدمیاں دے اک باہمی تعلقات دا ناں اسلام اے کہ المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ لوگو، مسلمان وہ ہے جس کی زبان اور ہاتھ سے مسلمان محفوظ ہے۔ یعنی Islam is the name of love، اسلام اک پیار تے محبت۔ بے شک، بالکل جی، بہت شکریہ انکل جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی بالکل ٹھیک ٹھاک، تسی کیسے ہو؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں تہاڈا؟ میرا نام بس، سوچ کے دسو گے۔ گمنام۔ گمنام۔ اچھا، ماشاءاللہ، ایہہ تہاڈا ہیئر کٹ مینوں بہت پسند آیا اے۔ کی راز اے ایہدا؟ کیہدے کولوں انسپائر ہوئے او مطلب؟ نہیں، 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 ایہہ تہانوں غلط فہمی اے، میں ہن جا رہی ہاں تھوڑی ٹھیک کروا۔ نہیں، نہیں، لیکن تہاڈا جیہڑا گیٹ اپ اے ماشاءاللہ اوہ بڑا خوبصورت اے۔ ماشاءاللہ تسی بڑے ینگ وی او، بہت پیارے وی او۔ تے ایہہ جیہڑا تسی گیٹ اپ رکھیا ہیئر کٹ دا، ایہہ کدوں توں رکھیا اے؟ خاص تے نہیں اے۔ نہیں، نہیں، خاص اے، ایہہ خاص، یونیک اے۔ بس۔ کیہنوں ویکھ کے شوق اے؟ مطلب لمبے والاں دا شوق نہیں، ویسے تے مینوں وی نہیں ہیگا لمبے والاں دا شوق، لیکن مینوں لمبے والاں دا وی سی تے جیہنوں کہنا نا ڈفرنٹ ڈفرنٹ ٹائم دے وچ تے ڈفرنٹ ڈفرنٹ۔ کدی دل کر پیندا اے گھر دی کھیتی، فیر صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ کی کرن آئے او ایتھے؟ ایتھے ہلے تے انٹر ہوئے آں تے ہن ویکھدے اسی کی کرنے آں، کجھ کھاواں گے، کجھ بائی کراں گے، کجھ تھوڑی بہت شاپنگ، بس۔ تے کی ویسے سوچیا اے اس عید تے، کی ٹرینڈ فالو کرو گے؟ او مائی گاڈ، ایہہ تے بہت مشکل اے۔ کجھ گھروں سوچ کے آئے او یا بس ایتھے جو پسند آ گیا؟ ہیئر ڈریسر کول جانا اے، میرا خیال اے اوہ بند ہو گیا ہوئے گا۔ ہاں جی، ہو گیا۔ ہاں جی، بالکل۔ تے اس واسطے ہن ویکھنے آں کوئی ہور، سارے ہر کوئی گھیر رہیا اے۔ ہاں جی، تے بس اس طرح کر۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں دسو، رمضان تہاڈا کیسا گزریا اے؟ شکر الحمدللہ، ہاں جی، سب۔ کی روٹین رہی سی؟ بس ٹھیک اے، صبح سوئی دا ای لیٹ اے۔ ہاں، سحری کر کے۔ ہاں جی، بس ویسے تہانوں پتہ اے۔ افطاری چ کی کی بناندے رہے او، کی کی کھاندے رہے او؟ مزیدار چیزاں ای کھاندا اے بندہ افطاری چ؟ ہاں جی، نہیں، سادہ۔ اچھا، سادہ، سادہ کھاندے رہے۔ میرا پرسنل جیہڑا اے۔ اچھا، گڈ ہو گیا۔ مطلب ایہہ سب واسطے الاؤ نہیں، لیکن میں کوشش کرنی آں کہ سادہ۔ ہاں جی، سادہ مطلب کہ ڈائریکٹ کھانا کھا لو، ہیلدی کھانا اور سادہ۔ چیزاں۔ آہو۔ میں اپنی گل نہیں، نہیں، اچھی گل اے۔ اوہ تے راز سانوں پتہ اے کہ تسی ماشاءاللہ سادہ تے ہیلدی کھا رہے او، نظر آ رہیا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہمیشہ انج ای رہو۔ اچھا، مینوں دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی دن چ چھپی رہندی اے تے رات نوں نظر آندی اے؟ اوہ تے بہت ساریاں چیزاں نیں، ایس ٹائم تے میں آپ وی۔ اچھا، تسی دن چ ستے رہندے او تے رات نوں جاگدے او، ایہہ کہنا چاہ رہے او؟ چاند ہو سکدا اے، ستارے ہو سکدے نیں۔ ہاں جی، ہاں جی، بالکل، بالکل، ماشاءاللہ، ہاں جی۔ ماشاءاللہ، تہاڈے ورگا چن نہیں ہو سکدا جیہڑا دن چ چھپیا رہندا تے رات نوں۔ نہیں، نہیں، ماشاءاللہ، تسی بہت پیارے او۔ کوئی تہانوں شعر آندا، کوئی شعر سنانا چاہو گے؟ نہیں، ایسا کوئی شوق نہیں ریئلی۔ اچھا، چلو جی، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی بالکل ٹھیک، آپ سنائیں کیسے ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں تہاڈا؟ احسان۔ کی کرن آئے او ایتھے سر؟ ہم یہاں پہ شاپنگ کرنے آئے تھے۔ اچھا۔ وہ جسٹ شاپنگ کی ہے اور اب جا رہے ہیں واپس۔ کتھوں آئے جے؟ ہم ننکانہ صاحب سے۔ اچھا، ماشاءاللہ۔ تے ایتھے لاہور عید دی شاپنگ کرن آئے او سپیشل؟ ہاں جی، عید دی شاپنگ کرنے، ادھر ایتھے ہی رہی دا۔ اچھا، ایتھے ہی رہندے۔ گورنمنٹ امپلائی ہیگے آں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کی کی خریدیا اے؟ بس بیگم کی شاپنگ کی ہے فی الوقت، تو اپنی تو ابھی نہیں کی۔ اپنی تو رہن دتی اے۔ ہاں جی، اپنی ابھی رہنے دی ہے، ابھی چاند رات کو کریں گے۔ صحیح ہو گیا۔ تے رمضان کیسا گزریا تہاڈا؟ رمضان ماشاءاللہ بہت اچھا چل رہا ہے۔ تے کی روٹین سی تہاڈی؟ روٹین یہی ہے کہ سحری کر کے، نماز پڑھ کے پھر جاب کے لیے تیاری شروع کر دیتے ہیں۔ صحیح، صحیح۔ تو یہی روٹین۔ تے افطاری چ کی کھاندے پیندے؟ چکن پکوڑا۔ اچھا، چکن پکوڑا تہاڈا فیورٹ اے۔ ہاں جی۔ تے باہر دا پریفر کردے او یا گھر دا؟ گھر کی چیزیں پریفر کرتے ہیں۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا سر، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدی اک اکھ ہوندی اے لیکن فیر وی اوہ کچھ ویکھ نہیں سکدی؟ سر کنفیوز ہو گئے، سوچی پے گئے نیں۔ ہاں، تو کسی کو کچھ نہیں دیکھ سکتے۔ ہاں۔ اج کل اوہ بڑی ضروری اے کیونکہ اگوں عید آن والی اے تے اوہدے نال ای کہہ لو کہ سارا کچھ جیہڑا نا لوکاں دا سرنا اے، اوہ استعمال ہونی اے۔ اوہدے توں بغیر کپڑے نہیں تے کپڑیاں توں بغیر عید نہیں۔ ہن جڈے، ہاں، اوہ جڈے دھیان نال سنن ڈئے نا، میں سمجھ گئی ساں۔ ویری گڈ، سوئی۔ تہانوں کوئی نعت آندی اے؟ کوئی نعت آندی اے؟ مجھے جو ہے نا وہ کوئی شعر؟ شعر آتا ہے۔ شعر سنا دیو۔ شعر مجھے آتا ہے کہ چڑھا جاتے ہو تم تو پھول، یہ بھی غنیمت ہے۔ چڑھا جاتے ہو تم تو پھول، یہ بھی غنیمت ہے۔ مزارِ عشق تو کانٹوں کے بھی قابل نہیں ہوتا۔ واہ جی واہ، بہت شکریہ سر، بہت بہت شکریہ۔ بہت شکریہ آپ کا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی اللہ دا شکر۔ کی ناں اے تہاڈا؟ عدنان میرا نام اے۔ کی کرن آئے او ایتھے؟ ایتھے بچیاں دی شاپنگ کرن آئے آں جی۔ اچھا، کی کی شاپنگ کیتی اے؟ بچیاں دے ریڈی میڈ سوٹس لین، ایہناں دے پینٹ شرٹس لین، ایہناں دے نکرز وغیرہ۔ مطلب واہوا خرچہ ہو گیا اے۔ ہاں جی۔ تے اپنا نہیں کچھ لیا حالے تک؟ اپنا وی نال نال چل ای رہیا، کچھ لے لین، کچھ لے لین۔ صحیح ہو گیا۔ تے سر، عید کس طرح مناندے او تسی؟ عید اسی منانے آں اپنے پنڈ۔ اچھا۔ ایتھے بیسیکلی جاب وی کر رہے آں تے نال بچیاں دی سٹڈی واسطے آئے آں۔ صحیح، پچھوں پنڈ کیہڑا؟ پنڈ اپنا نکشہ اے۔ کیہڑا؟ پاک پتن، نکشہ۔ اچھا، پاک پتن۔ پاک پتن۔ صحیح ہو گیا۔ تے فیر کس دن جاندے او؟ چاند رات والے نکلدے او یا عید؟ ساڈی کوشش ہوندی کہ 2 دن پہلے نکل جائیے۔ نکل جائیے۔ کیونکہ رش بہت زیادہ ہوندا اے۔ صحیح، صحیح۔ تے فیر اوتھے جا کے کی روٹین ہوندی اے؟ بچے خوش ہوندے نیں اوتھے جا کے فل یا بور ہوندے نیں؟ سارے رشتے داراں نال میل ملاپ، دوستاں نال، فیر سارا جیہڑا اک روٹین صحیح ہو گیا۔ آلریڈی بنی ہوندی اے۔ صحیح۔ اچھا، مینوں دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی دن چ چھپی رہندی تے رات نوں نظر آندی اے؟ ایہہ میرے خیال سے چاند ہے۔ چاند، ہاں جی، ویری گڈ۔ اک ہور سوال پچھنی آں تہاڈے کولوں۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی ہائی وی ہوندی اے تے لو وی ہوندی اے؟ اُتے وی چڑھدی اے، تھلے وی اتردی اے۔ نہیں، اوہ گل وی صحیح اے تہاڈی، لیکن اوہ اپنی جگہ تے کھڑی رہندی اے۔ کھڑی اپنی جگہ؟ نہیں، مطلب اپنی جگہ تے رہندی اے، ہلدی نہیں اپنی جگہ توں، اُتے وی جاندی اے تے تھلے وی آندی اے۔ یہ پھر جھولا ہی ہو سکتا ہے۔ نہیں، نہیں، نہیں۔ سوئنگ کرتا ہے نا۔ نہیں، نہیں۔ چلیں، یہ اب آپ بتائیں۔ تھرمامیٹر۔ ہائی وی ہوندا، لو وی ہوندا۔ Blood pressure. ہاں، ہاں، اوہ تہاڈی گل بالکل ٹھیک اے، لیکن اوہ ساڈی باڈی دے اندر تے موو کردا نا۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر ایسا نہیں، جس دائیں سے کوئی مقتل کو گیا وہ شان سلامت رہتی ہے، یہ جان تو آنی جانی ہے، اس جان کی کیا پرواہ۔ واہ جی واہ۔ اچھا، مینوں دسو، تہاڈا رمضان کیسا گزریا؟ رمضان میں روٹین ذرا ہیکٹک رہندی ہے، کیونکہ رمضان، کیونکہ میں جاب وی کر رہیا، نال بچیاں دی سکولنگ وی، ہور وی معاملات۔ ہیکٹک وی ہے، لیکن بڑا مزے دا وی رمضان شریف ہے، کیونکہ موسم بڑا بڑا، ہاں، اچھا ہو گیا۔ معتدل ہے رمضان شریف۔ اچھا، تے کی سحری افطاری کی کردے او شوق نال؟ کی کی پکدا، کی کھاندے او؟ سحری وچ تاں زیادہ تر دہی، انڈا، کیونکہ روٹین دیاں چیزاں، باقی سالن وچ جیہڑی چیز ہووے۔ تے افطاری چ کیہڑی چیز ہوندا سپیشل کہ لازمی ہوئے؟ دہی بھلے، سموسے۔ اچھا، کوئی اک شے دسو کہ جیہدے بغیر تسی کہو میری افطاری نہیں، مینوں مزہ نہیں آیا افطاری دا۔ دہی بھلے توں بغیر۔ دہی بھلے توں بغیر۔ تے جے جس دن دہی بھلے نہ بنن یا نہ ارینج ہو سکن اس دن، یا تہاڈے حصے تے کھائیے فیر؟ میرے حصے میں اگر کوئی کھا جائے تو میں ہور لے کے آؤں۔ اپنا کوٹا پورا کر لیندے او۔ اپنا کوٹا پورا۔ چلو سر، بہت بہت شکریہ، بہت شکریہ۔